السلام علیکم ناظرین، کی حال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ ساری خیریت اے؟ امید اے تسیں خیریت نال ہووو گے ان شاء اللہ تعالیٰ۔ تہاڈا اپنا شوکت علی راجہ سلام عرض کردا اے اور مشکور ہاں تہاڈے، جنا سندے ہو، پیار کردے ہو، بہت زیادہ پیار کردے ہو۔ پورا پاکستان پیار کردا اے، پوری دنیا پیار کردی اے۔ ایہہ اللہ میاں دا کرم اے، مالک دیاں بڑا ہی بہت بہت مہربانیاں نیں۔ اج اسیں موجود ہاں ہیڈ سلیمانکی۔ اسیں شو تے گئے ساں منچن آباد، نال بہاول گڑھ میلہ سی۔ رات دا شو کر کے اوتھوں واپس آؤندے پئے آں۔ کھانا وی کھادا اسیں۔ کتھے بھلا؟ ہیڈ سلیمانکی۔ ایہہ ساڈے بھرا نیں، وٹو برادری، بہت زیادہ پیار کردے نیں سانوں، اسیں وی ایہناں نوں بڑا پیار کرنے آں۔ ساڈے بھرا نیں اور بھراواں نال جتھے تعلق ہووے، اوتھے ہور چیز کوئی آڑے نہیں آ سکدی۔ اس لئی اسیں کھانا کھادا اے۔ اسیں مہمان ساں ایہناں دے سمجھو یا ساڈے بھرا سن، کھانا کھادا ایتھے ہیڈ سلیمانکی۔ اوتھوں کھانا کھا کے اسیں ہیڈ تے پہنچے آں تے میں کہیا کیوں نہ تہاڈے واسطے وی اسیں ساریاں چیزاں ریکارڈ ہی کر لئیے کیمرے چ، تسیں وی سن سکو، تہانوں وکھا وی سکیے اسیں کی کردے پئے آں، کیونکہ سنگر جیہڑا ہوندا اوہ پراپرٹی پبلک دی ہوندا نا، تے اسیں تہاڈی پراپرٹی آں، اس لئی اسیں تہانوں جو جو کرنے آں اوہ سنائی دا وی، وکھائی دا وی۔ اج اسیں موجود آں ہیڈ سلیمانکی، ضلع میرے خیال اے بہاول نگر تے تحصیل منچن آباد دے علاقے چ۔ تے تسیں سانوں بڑا ہی پیار کردے ہو، مینوں بڑا یاد اے۔ اور اج جتھے علاقے چ کھڑے آں، بڑا سب توں وڈی گل ایہہ وے کہ ایتھے بہت زیادہ سیلاب نے تباہی مچائی، بہت زیادہ پانی جیہڑا جنا بہت زیادہ اسیں ویکھیا۔ راتیں شو وی سی، شو جیہڑی جگہ تے سی ساڈا، بہاول گڑھ سی ساڈا پروگرام راتیں، اور اوہدے نال 1 کلومیٹر دے فاصلے تے ہی جیہڑا سی پانی بہہ رہیا سی دریا دا، کافی ساڈے قصور توں لے کے، گنڈا سنگھ توں لے کے ایتھوں تک، بلکہ اس توں وی اگے تک بہت تباہی مچائی۔ بڑے لوک جیہڑے گھراں چ وس رہے سن، بے گھر ہو گئے، کئیاں دے مال ڈنگر مویشی رڑھ گئے۔ اور سب توں وڈی گل ہوندی جیہدا گھر ڈھہ جائے، جس دیاں مجھاں رڑھ جان، جیہدے ڈنگر رڑھ جان، میں سمجھنا ایہہ وی برداشت ہو سکدا اے۔ جیہدے بچے رڑھ جان، جیہدا گھر رڑھ جائے، اس توں وڈا افسوس والا واقعہ کوئی نہیں ہوندا۔ سن کے مینوں ویکھ کے بڑا دکھ ہویا، لیکن ایہہ فیصلے میرے رب دے نیں۔ جیہڑا فیصلہ میرے رب دا ہوندا، اوہ یقیناً اوہ جو کردا، اوہ بہتر ہی کردا، کیونکہ انسان اپنے واسطے اچھا سوچ سکدا اے، لیکن جیہڑا میرا مالک کردا اے، اوہ سب لئی اچھا کردا اے۔ وقتی طور سانوں اچھا نہیں لگ رہیا ہوندا، لیکن اوہ اچھا ہو رہیا ہوندا اے۔ تے تہانوں تھوڑا جیہا وکھاؤندے آں کہ ہیڈ تے کی کی ہوندا اے، ایتھے خوبصورتی کنی اے، ایتھے گزرن واسطے کنیاں سہولتاں نیں ایتھے ماشاءاللہ۔ ایتھے گزریے تے پرچی وی لیندے نیں۔ لالا، تیرے کول پرچی لئی اوہناں نے؟ کنے پیسے دتے؟ 30 روپے صرف؟ اوس حساب نال زیادہ پیسے لینے چاہیدے تیرے کول اوہناں نوں۔ ٹھیک اے نا؟ ہاں بابا، کی کھادا اے؟ مچھی۔ مچھی۔ ہاں جی۔ مچھی کیہڑی کھادی؟ چڑا وی، دوسری وی۔ چڑے ورگے تاں آپاں آپ نہ ہو جائیے کدھرے۔ ہیں؟ بوتل وی پیتی۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ بابا سرور اے، تسیں سندے ہو نا، ساڈے نال زیادہ رہندا پروگراماں تے، شادی دے شوواں تے، تھیٹر تے، پاکستان، پاکستان توں باہر۔ شکلوں معصوم اے، بٹن سارے کھول کے رکھدا اے۔ تے اج مینوں ڈر ایہہ وے، ایہنے چڑے وی ایتھوں کھادے نیں۔ تے ایہنے کرنا کی اے جا کے؟ یا ایہہ گڈی دے وچ سانوں پریشان کرے گا، کسے نہ کسے بندے نوں، بندہ سیاݨا اے۔ تے کیونکہ ہسنا کھیڈنا چاہیدا نا، بندے بڑے، بہت بہت بندے پریشان نیں۔ اسیں کوشش کرنے آں کہ تہانوں ہسائیے، کھڈائیے، گانے دے ذریعے یا گل بات دے ذریعے۔ تسیں ساڈیاں گلاں وی بڑیاں لائک کردے ہو، ایہہ تہاڈا پیار اے۔ اللہ میاں تہانوں سلامت رکھے، خوش رکھے۔ اگلے وقفے چ تہانوں اک گانے نویں دی ستائی اندرا سناواں گے۔ ایہدے نال اجازتاں، رب راکھا، اللہ دے حوالے۔